نے حضور تے مدینہ تے مسجد نبوی دی اندر ایک آن والا آیا ہے، آ کے دعاواں پیا کر دے، اللہ میری دعا قبول کر لے۔ آسمانہ تو آواز آندی ہے، اور بندیا میں تیریاں دعاواں کیویں قبول کراں؟ تیرا کھانا حرام دا، حرام دی ملاوٹ ہوے دعا نہیں جے قبول ہوندی، تیرا پہننا حرام دا، تیرا پینا حرام دا، اللہ پاک اس بندے دیاں دعاواں قبول نہیں کردا جس بندے دے مال دی اندر، جس بندے دے دل دی اندر، جس بندے دے دماغ دی اندر، جس بندے دی زندگی دی اندر، جس بندے دے گھر دی اندر حرام دی ملاوٹ ہوے، رب دیاں دعاواں کوئی نہیں جے قبول کردا۔ غور کریا دے ذرا بڑی محبت نال کان لا کے سن لیا دے تے اللہ پاک میرے نبی پاک دے کونے کو حضرت ابو امامہ الباہلی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، فرمان دینے میں حضور دے لاگے بیٹھا ہوں، ایک آن والا آیا ہے، انہیں آکے آکھیا آقا دعا کریے، کیڑے ویلے کریے جدو قبولیت دا ٹائم ہوئے، کو ویلا دس دیونا۔ تے میرے آقا بولے، حضور نے موتی رولے، آپ فرماندے نے اللہ پاک کولو دعا کریا دے فرضی نماز تو بعد تے تہجد دے ویلے، اللہ پاک او دو دیاں دعاواں رد نہیں کردا، اللہ قبول کر لیندا ہے۔ رمضان ایوی حدیث ہے، رمضان دا مہینہ آیا ہے، رمضان دیاں بہاراں آئیاں نے، رحمتاں دے منہ کھلے، جنتاں دے منہ کھلے، دروازے کھل گئے، سیل لگ گئی نیکیاں دی، پڑھ لے قرآن، رکھ لے روزہ، کر لے قیام، دن جناب والا عبادت ذکر چے گزار لے، اللہ پاک روزے دار دی دعا بھی رد نہیں کردا، اللہ پاک ضرور قبول کردے۔ میرے مرشد پاک نے فرمایا افطاری دے ویلے روزے دار اللہ کولوں جو مانگدا ہے میرا رحمان انہوں عطا کر دیندا ہے، اللہ پاک دیاں قبول کر لیندا ہے۔ دھیان کریا دے ذرا غور کریا دے، لوٹ لو رحمت رب دی، لوٹ لو رحمت رب دی، تے رب دا مہمان آیا، لوٹ لو رحمت رب دی، لوٹ لو رحمت رب دی، تے رب دا مہمان آیا، لوٹ لو رحمت رب دی، تے رب دا مہمان آیا، خوشیاں مناؤ لوگو، خوشیاں مناؤ لوگو، ماہ رمضان آیا۔